تو سرنگ لا کے جیلوں نہیں نس سکتا. جیلر صاحب کالو جیل نسل سرنگ نہیں بنا رہا. آج جیتے میلاد النبی ہے. میں تے پہاڑیاں بنا رہا. کالو تیرا جرم ویکھنا تے تو ایک قاتل, تیرا عمل ویکھنا تے تو ایک عاشق رسول. تینوں سولی تے چڑھ دیا ویکھ کے مینوں بڑا دکھ ہوئے گا. جیلر صاحب کالو نے ہمیشہ برے آدمی مارے نے. ایسے کہ برائی نو ہاتھ نال روکن دا حکم نبی پاک نے حدیث وچ دتا ہے. جس ملک دی عدالتاں سارے فیصلے انگریز دے قانون دے بجائے قرآن تے حدیث کی روشنی چ ہوندے کہ قائد اعظم دا بلایا ہویا ہے پاکستان کدی دو ٹوٹے نہ ہوندا. چلو کالو نو پھڑ لگن دا کوئی دکھ نہیں. دکھ تے صرف اس گل دا ہے کہ آئی جی جیل وچ پھیرا پائے تے پوری جیل وچ پوچھے تے صفائیاں شروع ہو جاندیاں نے. لیکن آج دے دن سرور کائنات اس دنیا سے تشریف لے آئے تو نہ جیل کو چراغا آیا تو نہ کوئی میلاد. تو یہ گلا ہو سکتی نے یا اس جیل دے افسر مسلمان نہیں یا جیل پاکستان وچ نہیں. ہاں سانو اپنی کوتاہی دا احساس ہو گیا کالو. اج پوری جیل چراغا ہوئے گا. تیری ہو کوئی آخری خواہش ہے تے دس. جیلر صاحب کالو نے جدوں دا ہوش سنبھالے جشن عید میلاد النبی دی رات حضور پاک دی عقیدت وچ ایک نعت پڑھی ہے. آج جشن عید میلاد النبی ہے کہ میں چاہنا وا کہ میں نعت آخری باری اپنے محلے سے جا کے فیس پڑا. ایہو میری خواہش ہے, ایہو میری آخری خواہش ہے. میں تیری یہ آخری خواہش افسرانے بالا تک ضرور پہنچاواں گا تے انشاءاللہ منظور بھی ضرور کراواں گا. ایک کالو نال جیلر دا نہیں ایک مسلمان دا وعدہ ہے.